اللہ اللہ توجہ کرنا، سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. جنوں جنوں چنگا لگیا اچھی سبحان اللہ کہہ دیں. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. کدی مولا چا کرم کماوے ساڑھے خواب وچ مدنی آوے. کدی مولا چا کرم کماوے ساڑھے خواب وچ آقا آوے. اکھیاں بھکیاں سونے دی تصویر دیاں. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. جس دیاں انگلاں چانیاں. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، سماعت فرمانے والی پردہ نشین معززات مکرمات اسلامی روحانی ماؤ بہنوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اج دا اے فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے۔ اج دے اس دور دے اندر ایک بہت ہی افسوس کن مرحلہ ہے کہ اے امت خرافات دے اندر کھو گئی، آپس دے اندر لڑائیاں جھگڑے اختلافات اور فرقہ وریت دے اندر تقسیم ہو چکی ہے اے امت۔ میرے دوستو، میرے پیارے بھائیوں، سانو ساریاں نو مل جل کے سر جوڑ کے کوئی ایسا حل تلاش کرنا چاہیے، کوئی ایسا طریقہ اختیار کرنا چاہیے، کوئی ایسا اصول اور ایسا قانون اختیار کرنا چاہیے جدے اتے عمل کر کے فرقہ وریت تو بچیا جا سکے، لڑائی جھگڑیاں تو بچیا جا سکے، دینی اختلافات تو بچیا جا سکے۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا اس امت دے 73 فرقے ہو جان گے۔ صحابہ نے عرض کی تھی حضور انہاں وچوں حق تے کون ہوئے گا، سچ تے کون ہوئے گا؟ تے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا ما انا علیہ و اصحابی، جیڑا شخص، جیڑی جماعت، جیڑا گروہ میرے اور میرے صحابہ دے طریقے تے چلے گا، او جماعت، او شخص، او گروہ حق تے ہوئے گا، باقی سارے باطل تے ہونگے۔ لہٰذا اللہ دے قرآن نے سانو اے پیغام دیتا ہے، حکم دیتا ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ اے مومنوں، اے کلمہ پڑھنے والو، اے میرے محبوب پیغمبر دے امتیو، اللہ دے قرآن نو مضبوطی نال تھام لو، اور اللہ دی رسی نو مضبوطی نال تھام لو، اور آپس دے اندر فرقہ وریت اندر تقسیم نہ ہو جاؤ، دھڑے نہ بنا لو، پارٹیاں نہ بنا لو۔ یہ کون فرما رہا ہے؟ اللہ پاک فرما رہا ہے۔ کتھے فرما رہا ہے؟ اپنے قرآن پاک دے اندر۔ تو لہٰذا
سانو ایسا نسخہ لبنا چاہیے جس نسخے دے ذریعے اے امت دے اندر اتفاق و اتحاد پیدا ہو جائے، اے فرقے ختم ہو جان، اختلافات ختم ہو جان۔ تو ذہن اندر سوال ہوتا ہے، کیا کوئی ایسا نسخہ موجود ہے آج دے دور اندر بھی کہ جدے اتے عمل کریے تے فرقہ وریت ختم ہو جائے؟ میرے بھائیوں، ہاں، آج بھی ایک ایسا اصول، ایسا قانون، ایسا نسخہ موجود ہے جدے اتے عمل کریے تے لڑائیاں جھگڑے ختم ہو سکتے نے، اختلافات ختم ہو سکتے نے، اور فرقہ وریت ختم ہو سکتی ہے۔ او اصول کیڑا ہے؟ او اصول میرا بنایا ہویا نہیں، او اصول آج دے کسے امام دا بنایا ہویا نہیں، او اصول آج دے کسے پیر فقیر دا بنایا ہویا نہیں، او اصول آج دے کسے محدث مفسر دا بنایا ہویا نہیں، او اصول تے اللہ پاک دا بنایا ہویا ہے۔ اور اللہ پاک نے آج تو 1400 سال پہلے ہی اپنے قرآن پاک اندر نازل فرما دیتا سی، او اصول بیان فرما دیتا سی، اور اس اصول نو قرآن بنا کے اپنے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل فرما دیتا۔ لیکن ضرورت اس بات دی ہے کہ اسی قرآن کھولیے، قرآن پڑھیے، قرآن نو ترجمے نال سنیے اور یاد کریے، اور قرآن پاک دا ترجمہ پڑھیے۔ ضرورت اس بات دی ہے۔ تو آئیے، اللہ پاک نے او حال سانو دسیا ہے اپنے قرآن پاک دے اندر سورت نساء اور آیت نمبر سورت نساء دی 59 نمبر آیت۔ اللہ اللہ اللہ، اللہ پاک نے کی اعلان فرمایا ہے؟ پیار محبت دے نال اللہ دا قرآن سن دے جاؤ، تاکہ ساڑھے دلان دے اندر اللہ پاک دے قرآن دی محبت پیدا ہو جائے، ساڑھے دل ایمان نال منور ہو جان، اور ساڑھے دلان دے اندر اللہ دے قرآن دی محبت آ جائے، اور سونے محمد دے فرمان دی محبت آ جائے۔ آنکھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ دا قرآن سنو، فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوه الی اللہ والرسول ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر ذالک خیر و احسن تأویلا۔ اللہ اللہ اللہ، اللہ دا قرآن سچا، میاں رب دا قرآن سچا۔ اللہ پاک نے اعلان فرمایا، اے کائنات دے رہنا لیو مومنو، اطیعوا اللہ، اللہ دی گل منو، واطیعوا الرسول، اور اللہ دے رسول دی گل منو۔ میں کیا ہے میرے سونے مولا، تے جڑے اسی اپنے بڑے بنا لینے، اپنے امام بنا لینے، جڑے اسی اپنے بزرگ بنا لینے، یا اللہ اینا دی بھی گل منیے کہ نہ منیے۔ اللہ فرماندے نے وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ، جڑا بھی صاحب امر، بھامیں حکمران ہووے، بھامیں امام ہووے، بھامیں فقیہ ہووے، بھامیں محدث ہووے، بھامیں ماں باپ ہومن، بھامیں استاد ہووے، اللہ فرماندے نے اینا ساریاں دی گل تسی مان سکدے ہو، مگر ایک دائرے دے اندر رہ کے۔ اے میرے سونے مولا، او دائرہ کیڑائے؟ اللہ فرماندے نے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ۔ اللہ اللہ
اللہ غور کرنا توجہ کرنا اللہ پاک نے اعلان فرمایا میں رب نے ایک دائرہ بنا دیتا ہے اے میرے سونے مولا وہ دائرہ کیڑا ہے اللہ فرماندے نے جدوں آپس دے اندر اختلاف ہو جائے آپس دے اندر لڑائی ہو جائے جھگڑا ہو جائے بحث ہو جائے ایک کہے میرے امام دی گل سچی ہے دوجا کہے میرے امام دی گل سچی ہے ایک کہے میرے پیر دی گل سچی ہے دوجا کہے میرے پیر دی گل سچی ہے ایک کہے میرا مسلک سچا ہے دوجا کہے میرا مسلک سچا ہے اللہ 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 فرماندے نے ایسے موقع تے تسی سارے جنے مل کے ایک کام کر لوے آجے اختلاف مک جان گے لڑائیاں مک جان گیاں جھگڑے مک جان گے اے میرے سونے مولا اسی کی کام کریے ایسے موقع تے اللہ فرماندے نے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ اللہ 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 فرماندے نے تواڈا کوئی بھی معاملہ ہووے تواڈا کوئی بھی رولا ہووے کوئی بھی جھگڑا ہووے اللہ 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 تسی اس معاملے تے اس جھگڑے نو اللہ والے بھیج دینا تے اللہ دے رسول والے بھیج دینا اللہ فرماندے نے اللہ تے او دے رسول والوں جو فیصلہ آ جاوے اس فیصلے نو مان لیا جے لڑائیاں آپ پہ ہی مک جان گیاں جھگڑے آپ ہی مک جان گے اختلاف آپ ہی مک جان گے رولے آپ ہی مک جان گے اللہ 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 دی ذات تو بعد میاں اگر گل مننی ہے تے سونے محمد دی گل مننی ہے آکھو نا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دی ذات تو بعد میاں میرے سونے رسول دی گل مننی جائے گی اس کائنات دے اندر پاویں کوئی کتنا بھی بڑا ہووے پھامیں کوئی کتنا بھی نیک ہووے پھامیں کوئی کتنا بھی محدث ہووے پھامیں بھی کتنا کوئی فقیہ ہووے جدو میرے نبی دی گل دے مقابلے اندر او دی بات آ جائے گی پھر او دی گل نہیں مننی جائے گی بلکہ گل مننی کی دی جائے گی اللہ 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 جدے بارے رب دا قرآن اعلان فرما رہے آئے فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اللہ پاک نے اعلان فرمایا ہوئے کائنات دے رہنا لیو اگر تسی میرے سونے دی گل چھڑ کے جنیاں مرضی نمازاں پڑھ دے رہو گے میں تواڈیاں نمازاں قبول ہی نہیں کرنی اگر میرے نبی دا طریقہ چھڑ کے تسی جننے مرضی روزے رکھ دے رہو گے میں رب نے تواڈے روزے قبول ہی نہیں کرنے اللہ اللہ گل مننی جائے گی تے اس سونے محمد دی مننی جائے گی آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا سورت محمد ایت نمبر 33 فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اللہ نے اپنے قرآن پاک اندر واضح اعلان فرما دیتا ہے اللہ فرماندے نے اگر تسی میرے نبی دی مخالفت کرو گے اگر تسی میرے نبی دی سنت تے عمل نہیں کرو گے اگر تسی میرے محبوب پیغمبر دے طریقے دے مطابق نہیں چلو گے اللہ فرماندے نے میں تواڈے سارے اعمال ضائع کر دیاں گا میں تواڈیاں ساریاں نیکیاں ضائع کر دیاں گا تو میں عرض کرنا چاہنا اللہ فرماندے نے اختلاف ختم کرنا چاہندے ہو رولے مکانا چاہندے ہو آپس دے اندر پارٹیاں تے دھڑے بندیاں ختم کرنا چاہندے ہو کدرے جان دی لوڑ کوئی نہیں قرآن تواڈے گھر اندر موجود ہے میرے نبی دیاں حدیثاں تواڈے گھر اندر موجود نے قرآن نو پڑھ لو میرے نبی دی حدیث نو پڑھ لو جڑا فیصلہ قرآن تے حدیث کر دے وے انہوں من لیا جے سبحان اللہ
سبحان اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اے سورت انبیاء جے اے سورت نساء جے تے سورت نساء دی ایت نمبر 65 اللہ دا قرآن اعلان فرما رہے آئے فرمایا فلا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا اللہ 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 توجہ کرنا اللہ فرماندے نے کائنات دے رہنا لیو بھامیں نماز دا مسئلہ ہووے بھامیں روزے دا مسئلہ ہووے بھامیں رفع الیدین دا مسئلہ ہووے بھامیں آمین بالجہر دا مسئلہ ہووے بھامیں نماز دے اندر ہاتھ کتھے بننے نے اے مسئلہ ہووے بھامیں پیرانل پیر ملاؤن دا مسئلہ ہووے اوہ بھی میاں بھامیں نکاح دا مسئلہ ہووے بھامیں شادی دا مسئلہ ہووے بھامیں خوشی دا مسئلہ ہووے بھامیں غمی دا مسئلہ ہووے اللہ فرماندے نے جب تک تسی میرے نبی دا فیصلہ نہیں منو گے انہی دیر تک میں رب توانو مومن نہیں مننا گا اللہ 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 فرمایا فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا اللہ دا قرآن کتنا سونا رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اللہ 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 ایک اور مقام تے اللہ پاک نے بڑی پیاری گل کی تھی اے سورت آل عمران ایت نمبر 32 اللہ فرماندے نے کل اطیعوا اللہ والرسول فَإِن تَوَلَّوْا فَإِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الکافرین اللہ اللہ ایک مقام تے اللہ نے فرمایا میں انہوں مومن نہیں مندہ جڑا میرے محبوب پیغمبر دی حدیث نو نہیں مندہ جڑا میرے نبی دی طریقے نو نہیں مندہ ایتھے اللہ پاک نے اور بڑی پیاری گل کر دیتے اللہ فرماندے نے میں انہوں مومن تے کی میں انہوں مسلمان بھی نہیں مندہ بلکہ وہ پرلے درجے دا کافر ہے جدے سامنے میرے نبی دی حدیث آ جاوے وہ پھر بھی آکھے میں اپنے مولوی دی گل مننی ہے وہ پھر بھی آکھے میں اپنے پیر دی گل مننی ہے وہ پھر بھی آکھے میں تے اپنے وڈے دی گل مننی ہے اللہ فرماندے نے ساریاں تو وڈا میں رب نے محمد نو بنایا ہے صلی اللہ علیہ وسلم لہذا اپنے بڑے دی نہ منو ساریاں تو بڑے سونے مصطفیٰ دی گل منو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ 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 وہ کائنات دے رہنا لیو میں عرض کرنا چاہنا اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر جناب والا مسئلے حل کر دیتے نے اختلافات ختم کرن دا نسخہ دے دیتا ہے اللہ فرماندے نے اللہ دے قرآن تو بعد میرے قرآن تو بعد میرے مصطفیٰ دی گل مننی تو آڈے تے ضروری ہے تو آڈے واسطے لازم ہے مسئلے مک جان گے رولے مک جان گے اختلافات مک جان گے اللہ اللہ رب دا قرآن سچا ہوئے میاں رب دا قرآن سچا فرمایا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ
اللہ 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 توجہ پیار توجہ دے نال پیار دے نال محبت دے نال سن دے جانا اللہ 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 پاک نے تے دس دیتا ہے انج کر کے تسی فرقہ وریتاں ختم کر سکتے ہو فرقہ وریت ختم کر سکتے ہو لڑائیاں تے جھگڑے ختم کر سکتے ہو میرے سونے نبی دے پیچھے سارے جنے ٹر پو میرے نبی نو اپنا جناب والا منصف مان لو میرے سونے نبی نو اپنا جج مان لو میرے محبوب پیغمبر نو اپنا حکم مان لو اللہ اللہ رولے مک جان گے اللہ اللہ میرے پیارے بھائیو دل دے اندر سوال آندا ہوئے گا آخر وجہ کیے اللہ نے اور بھی بڑے بڑے نیک بنائے نے اس امت دے اندر بڑے بڑے شب زندہ دار ہونگے بڑے بڑے تہجد گزار ہونگے نبی دے مقابلے دے اندر کسے ہور دی گل کیوں نہیں منی جا سکتی وجہ کیے حکمت کیے آؤ توانو میں دساں سونے نبی دے مقابلے دے اندر کسے ہور دی گل کیوں نہیں منی جا سکتی اس واسطے اس دنیا دے اندر پاویں کوئی پیر ہووے پاویں کوئی فقیر ہووے پاویں کوئی امیر ہووے پاویں کوئی غریب ہووے پاویں کوئی محدث ہووے پاویں کوئی مفکر ہووے پاویں کوئی مصنف ہووے پاویں کوئی ادیب ہووے پاویں کوئی فقیہ ہووے پاویں کوئی ولی ہووے پاویں کوئی محدث ہووے پاویں کوئی حافظ ہووے پاویں کوئی قاری القرآن ہووے کوئی بندہ دعویٰ نہیں کر سکتا کہ میں جدوں میں بولدا رب دی وحی نال بولدا میں جدوں میں بولدا اللہ دی وحی نال بولدا کوئی بندہ دعویٰ نہیں کر سکتا اے دعویٰ صرف سونے محمد نہیں کیتا ہے صلی اللہ علیہ وسلم اور اے دعویٰ رب دے قرآن نے نقل کیتا ہے اللہ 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 ہر بندہ بولدا ہے اپنی مرضی دے نال میرا سونا نبی اپنی مرضی نال بولدا ہی کوئی نہیں اللہ اللہ جدوں میں بولدا ہے میرا سونا نبی رب دی وحی نال بولدا ہے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا وان نجمی اذا غوا ما ظل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ پاک نے اعلان فرمایا میرا محبوب پیغمبر جدوں میں بولدا ہے نا میں رب دی وحی دے نال بولدا ہے اللہ اللہ کائنات تے رہنا لیو اللہ فرماندے نے جدوں کائنات دے اندر میرے نبی تو علاوہ کوئی بندہ ایسا نہیں ملے گا تہانوں جڑا میں رب دی وحی نال بولدا ہووے لہذا میرے نبی تو علاوہ کسے ہور دی گل منی جا سکدے اللہ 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 کیونکہ میرا نبی جدوں میں بولدا ہے میں رب دی وحی نال بولدا ہے اس واسطے میرے نبی دے مقابلے اندر آن والی کسے بات نو میں منیا نہیں جائے گا اللہ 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 پہلے نمبر تے میرے نبی پاک علیہ السلام دی گل مننا کیوں ضروری ہے اور مسئلہ پکا لو اے مسئلہ ذہن اندر رکھ لو میرے نبی دی اتباع کیوں ضروری ہے میرے محبوب پیغمبر دی حدیث تے عمل کرنا کیوں ضروری ہے کسے مفتی دا فتوہ آ جائے میرے نبی دی حدیث دے مقابلے اندر میرے نبی دی حدیث نو سینے لانا کیوں ضروری ہے مفتی دے فتوے نو دور کر دینا کیوں ضروری ہے اس واسطے کہ میرا نبی جدوں میں بولدا ہے رب دی وحی نال بولدا ہے اللہ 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 میرا محبوب پیغمبر رب دی وحی نال بولدا ہے اللہ اللہ اوے کائنات دے رہن والےو اس دنیا دے اندر بڑے بڑے نیک تے ہونگے میں من لینا بڑے بڑے نیک ہونگے میں من لینا بڑے بڑے لکھاری ہونگے میں من لینا بڑے بڑے مصنف ہونگے اللہ نے بڑے بڑے نیک تے بڑے بڑے حالات تے بڑے بڑے علم والے بنائے نے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ مگر کوئی بندہ اے نہیں کہہ سکتا میری زبان وچوں جڑی بھی گل نکل دیئے حق تے سچ نکل دیئے اللہ اللہ کوئی بندہ دعویٰ نہیں کر سکتا بھاویں جنہ نیک ہووے بھاویں جنہ تہجد گزار ہووے بھاویں جنہ عالم ہووے ہر بندے کی زبان وچوں نکلی ہوئی گل صحیح بھی ہو سکتی ہے تے غلط بھی ہو سکتی ہے میں قربان جاواں ایک دعویٰ
इलावा भी मेरे सोने मुहम्मद नू फबदाए सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम। एक मर्तबा ना हजरत अब्दुल्ला बिन अमर बिन आस रज़ी अल्लाह तआला अन्हु मेरे महबूब पैगंबर दी खिदमत अंदर हाजिर हो गए। अर्ज कर देने सोने लोकी मैनू मना कर देने, लोकी मैनू रोक देने, लोकी मैनू टोक देने, आंदे ने अब्दुल्ला सोने मुहम्मद दी हर गल नू ना लिखिया कर सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम। किदों क्योंकि सोना मुस्तफा कदी गुस्से अंदर खुंदा है, कदी खुशी अंदर खुंदा है, लिहाजा सोने महबूब पैगंबर दे हर गल नू नोट ना करया करो। ऐ मेरे सोने नबी जी मैनू ते बड़ा दुख पिया लगदा है उन्हां दियां गल्लां सुन के, लिहाजा मैं रोंदा रोंदा तुहाडे कोल आ गया वां। तुसी आप ही दसो मैं की करा, तुसी जो भी मोती मुंह विचों बखेरदे हो मेरा दिल करदा है मैं नोट कर लवां, मैं लिख लवां, लेकिन लोकी मैनू मना पे करदे ने, मैं की करा। ते मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम मेरे महबूब पैगंबर नू जलाल आ गया। पहले टेक लगा के बैठे सन, जदों इस यार ने यह सवाल किया है कि सोनियो मैं तुहाडी हर गल लिखा या ना लिखा, मेरे नबी ने टेक छड़ दी है, सीधे हो के बह गए ने। मेरे महबूब पैगंबर ने फरमाया उक्तुब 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 फवल्लाहि मा यखरुजु फमी इल्लल हक। मेरे महबूब पैगंबर ने फरमाया ऐ मेरे यार अब्दुल्ला, भावें दिन होवे, भावें रात होवे, भावें सुबह होवे, भावें शाम होवे, भावें मस्जिद होवे, भावें बाजार होवे, भावें हजर होवे, भावें सफर होवे, भावें दिन दा कोई जनाबे वाला मौका होवे, लम्हा होवे, भावें रात दियां घड़ियां होण, मेरे जुबान विचों जेड़ी भी गल निकले नोट कर लिया कर। ओदी वजह यह है मा यखरुजु फमी इल्लल हक, क्योंकि मेरी जुबान विचों हक तो इलावा कदे कुछ होर निकलिया ही कोई नहीं। मेरी जुबान दे विचों जदों भी निकलदा है हक निकलदा है, सच निकलदा है। अल्लाहु अल्लाह मेरी जुबान ते अल्लाह पाक ने सच ही जारी कीता है। कायनात दे रहने वाले हो, कोई ऐसा ले आओ ना मेरे सामने, कोई ऐसा विखाओ ना दुनिया ते बंदा जिड्डा मर्जी अहले इल्म होवे, जिहड़ा आखे मेरी जुबान विचों हर वेले हक निकलदा है, सारी जिंदगी मेरी जुबान विचों कदी कोई गलत गल नहीं निकले। अल्लाहु अल्लाह भावें जिड्डा भी नेक होवे, अल्लाहु अल्लाह कोई ना कोई गलती ते हो ही जाती है, कोई ना कोई गलत बात ते मुंह विचों निकल ही जाती है। दुआ करो अल्लाह सानू सारियां नू माफ फरमा देवे। अल्लाहु अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम। मेरे महबूब पैगंबर दे जनाबे वाला गल मननी क्यों जरूरी है? रब दा कुरान सच्चा मियां, रब दा कुरान सच्चा। फरमाया फाइन तनाज़अतुम फी शैइन फरुद्दूहु इलल्लाहि वरसूल इन कुंतुम तु'मिनूना बिल्लाह। अल्लाहु अल्लाह मैं फिर क्यों ना अर्ज़ा कर देवा, मैं चन वार देवा, मैं मन वार देवा, मैं तन वार देवा, मैं मन वार देवा, मदीने दे चन तो मैं चन वार देवा, मैं तन वार देवा, मैं मन वार देवा, मदीने दे चन तो मैं चन वार देवा, मैं दो जग दा भरिया चमन वार देवा, मैं ऐसे नबी तो वतन वार देवा, मैं बैना भरा सारा जग वार देवा,
میں او دی جتے اتوں پگوار دیواں اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد سارے مل کے آکھو صلی اللہ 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 میرے نبی دا جنہ نا اچھا ہے انہ درود اچھا پڑھیا کرو پیار محبت دے نال میرے اور تو خاڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں قربان جاما اللہ فرمان دینے وہ کائنات رہنا لے ہو میرے محبوب پیغمبر دی گال مننا تا ضروری ہے کیونکہ میرے محبوب پیغمبر دی زبان وچوں نکلی ہوئی ہر گل حق تے سچے اللہ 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 آئیے ذرا توجہ کیجئے اوہ کائنات دے رہنا لے ہو میں قربان جاواں میرے محبوب پیغمبر تو علاوہ جتنے بھی لوگ نے جتنے بھی نیک نے اللہ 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 کوئی دعویٰ نہیں کر سکتا کہ میں کدی کوئی گناہ کیتا ہی کوئی نہیں اللہ اللہ کوئی دعویٰ نہیں کر سکتا میں کدی کوئی غلطی کیتی ہی کوئی نہیں اللہ اللہ کوئی دعویٰ نہیں کر سکتا میرے کل کدی کوئی خطا نہیں ہوئی میرے کل کدی کوئی رب دی نافرمانی نہیں ہوئی کوئی بندہ دعویٰ نہیں کر سکتا اللہ اللہ میں تانوں قرآن دی سیر کراواں اوہ میرے نبی نے تکی رب نے آپ دعوے کیتے نے اللہ نے آکھیا اوہ کائنات دے رہن والے ہو میں رب نے اپنے سونے محمد نو ہر قسم دیاں غلطیاں تو پاک بنایا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اللہ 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 فرما سورت فتح شروع اندری اللہ پاک نے اعلان فرما دیتا فرمایا اِنَّا فتحنا لکا فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما اللہ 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 پاک نے اعلان فرمایا ہے میرے سونیا میں رب نے تینوں ہر قسم دیاں غلطیاں تو پاک بنا دیتا ہے ہر قسم دے عیباں تو پاک بنا دیتا ہے ہر قسم دی خطا تو پاک بنایا ہے سارا جگ غلطی کر سکتا ہے ایک نہیں کردہ تے آمینہ دلال نہیں کردہ سارا جگ خطا کر سکتا ہے ایک نہیں کردہ تے ابو بکر دا یار نہیں کردہ ساری دنیا غلطی کر سکتی ہے ایک نہیں کردہ تے فاطمہ دا بابا نہیں کردہ جدا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ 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 وہ کائنات دے رہنا لے توجہ کرنا اللہ فرمان دے نے جدو میرے محبوب پیغمبر تو علاوہ اور کوئی گناہاں تو پاک کوئی نہیں لہذا میرے نبی دے مقابلے اندر اور کسے دی گل بھی مننی جانی میرے نبی دے مقابلے اندر اور کسے دی گل نہیں مننی جائے گی کیونکہ ہر بندے کلو کوئی نہ کوئی غلطی ہو جاندی ہے اللہ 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 کسے کلو بچپن اندر غلطی ہو گئی اور بولو میرے نبی دا بچپن میں پاک ہے کسے کلو لڑکپن اندر غلطی ہو جاندی ہے اور بولو میرے نبی دا لڑکپن میں پاک ہے کسے کلو جوانی اندر غلطی ہو جاندی ہے اللہ پاک دی قسم ہے میرے نبی دی جوانی میں پاک ہے کسے کو خلوت اندر غلطی ہو جاندی ہے میرے نبی دی خلوت بھی پاک ہے کسے کو جلوت اندر غلطی ہو جاندی ہے میرے نبی دی جلوت بھی پاک ہے اور میاں کسے کو دکان اندر بیٹھے ہیں غلطی ہو جاندی ہے میرے نبی دا کاروبار بھی پاک ہے کسے کو سفر اندر غلطی ہو جاندی ہے میرے نبی دا سفر بھی پاک ہے کسے کو بول دیاں غلطی ہو جاندی ہے میرے نبی دی زبان میں پاک
کے اللہ اکبر کبیرہ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ سبحان اللہ سبحان اللہ، اللہ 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 کائنات رہنا لیو۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہر قسم دے عیب تو میرا رب نے پاک بنایا ہے۔ لیاؤ کوئی ایسی ہستی جڑا ہر قسم دے عیباں تو پاک ہووے تے پھر تے میرے کلو منواؤ دیاں گلاں نبی دی حدیث دے مقابلے اندر، لیکن رب نے ایسا بنایا ہی کوئی نہیں، رب نے ایسا بنانا بھی کوئی نہیں۔ پھر میں نبی دی حدیث دے مقابلے اندر، نبی دے فیصلے دے مقابلے اندر کیوں کسے دی گل مننا؟ اللہ فرمان نے رولے مکانا چاندے ہو، اختلاف جناب والا ختم کرنا چاندے ہو، پھر میرے نبی دی سنت دی اہمیت نو سمجھو، میرے نبی دی حدیث دی اہمیت نو سمجھو، میرے محبوب پیغمبر دی حدیث دی فرضیت نو سمجھو، میرے محبوب پیغمبر دے فیصلے دی اہمیت نو سمجھو۔ فرمایا فلا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا۔ اللہ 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 نے تے جناب والا رولے مکا دیتے نے، اللہ پاک نے تے ایسے نسخے دس دیتے نے جنہ تے عمل کریے اوہ میاں لڑائیاں مک سکتیاں نے، ضرورت اس بات دیئے اسی رب دے دسے ہوئے قانون نو اپنا لئیے۔ اللہ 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 نماز کی میں پڑھنی ہے رب دے قرآن کو لو پوچھئے، سونے نبی دی حدیث کو لو پوچھئے۔ اللہ اللہ نفل کی میں پڑھنے نے، فرض کی میں پڑھنے نے، سنتا کی میں پڑھنے نے، روزے کی میں رکھنے نے، وطر کی میں پڑھنا ہے، اور میاں سجدہ کی میں کرنا ہے، رکوع کی میں کرنا ہے، اللہ اکبر کبیرہ، اور میاں نکاح کی میں کرنا ہے، اللہ اللہ، اور میاں جنازہ کی میں پڑھنا ہے۔ اے ساریاں گلاں رب دے قرآن کو لو پوچھئے یا سونے محمد دے فرمان کو لو پوچھئے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کسے تیسرے بلے جانا، اللہ نے شروع وچ فرماتا جاؤ سارے آلے، لیکن جدوں میرے نبی دی حدیث دے مقابلے کسے دی گل آ جاوے پھر کسے تیجے بلے جانا، پھر کسے بلے نہیں جانا۔ اللہ اکبر کبیرہ، اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر دی گل مننا کیوں ضروری ہے؟ اس واسطے کہ جس ویلے ایمان والے تو سو جانا ہے تیرا دل بھی سو جاندہ ہے، ہاں جی مفتی صاحب سو جان تے دل بھی سو جاندہ ہے، خطیب صاحب جدوں سو جاندے نے ادوں دل بھی سو جاندہ ہے، اور میاں جدوں حافظ صاحب سو جاندے نے ادا دل بھی سو جاندہ ہے، جدوں امام صاحب سو جاندے نے او دا دل بھی سو جاندہ ہے۔ اللہ فرماندے نے ویکھو میرے نبی دے مقابلے اندر اللہ اللہ ساری جدوں سوندے نے انہاں دے دل بھی سو جاندے نے، لیکن قربان جاواں کملی والے تو جدوں میرا مصطفیٰ سوندا ہے اللہ فرماندے نے میرا نبی خود فرماوندا ہے اکھاں تے سو جاندیاں نے لیکن محمد دا دل پھر بھی جاگدا ہوندا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس واسطے تے میرے نبی نے فرمایا اوہ کائنات تے رہنا لیو، رب نے میری گفتار نو می دین بنا دیتا ہے، رب نے میری چال نو می دین بنا دیتا ہے، جی میں رب نے میرے ہسنے نو می دین بنایا ہے، جی میں رب نے میرے رومن نو دین بنایا ہے، جی میں رب نے میری بیداری نو دین بنایا ہے، اے میں رب نے میرے خواب نو می دین بنا دیتا ہے۔ میرے نبی دا خواب بھی دین ہے، کوئی بندہ
دعویٰ نہیں کر سکدا کہ میں جو خواب اندر ویکھدا ہوں حق ہوندا ہے سچ ہوندا ہے نا میاں کدی خواب انج دے آ جاندے نے دن دے اندر جو بندہ سوچدا رہندا ہے او رات نو خواب اندر گلاں آ گئیاں اللہ اللہ کدی کدی انج بھی ہو جاندا ہے جو بندہ دن اندر کم کردا رہندا ہے معاملات رات نو گلاں خواب اندر آ گئیاں لیکن قربان جاواں آمنہ دے لال تو قربان جاواں میرے تیرے سونے پیر تو قربان جاواں سونے مصطفیٰ تو قربان جاواں آمنہ دے لال تو میرا نبی جدو سو جاندا ہے تے نیند دے اندر خواب آوے تے او بھی حق ہوندا ہے او بھی سچ ہوندا ہے او بھی دین ہوندا ہے اللہ اکبر کبیرہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ اللہ اللہ ٹائم بڑا تھوڑا رہ گیا توجہ کرنا میں آخری گل کراں اللہ اللہ فرمان دینے ایک کائنات دے رہنا لیو میرے نبی دے مقابلے اندر کسے ہور دی گل تاں منواؤ جے میرے نبی دا کوئی پائدہ ہووے جے میرے نبی دا کوئی برابر ہووے جے میرے نبی دا کوئی جوڑ ہووے اللہ اللہ دی قسم ہے اللہ میرے نبی دے جوڑ دا کوئی کی خونے او میاں ایتھے تے میرے نبی دیاں شانہ دائے عالم ادیب بھی جمع ہو جان خطیب بھی جمع ہو جان علماء بھی جمع ہو جان اللہ اتقیاء بھی جمع ہو جان سارے محدث تے مفسر بھی جمع ہو جان میں ہو رکھے گل کراں او میاں سارے نبی بھی جمع ہو جان جناب آدم تو لے کے جناب عیسیٰ تک او میاں سارے نبی بھی مل جان میں قربان جاواں اللہ اکبر کبیرہ ایک کائنات دے رہنا لیو میں ہو رکھے گل کراں او میاں ساریاں مخلوقاں بھی جمع ہو جان سارے فرشتے بھی جمع ہو جان سارے جن بھی جمع ہو جان جناب جبریل بھی جمع مل جائے جناب اسرائیل بھی مل جائے جناب میکائیل بھی مل جائے سارے فرشتے تے جن تے انسان تے ساریاں مخلوقاں جمع ہو جان اے سارے ایک پلڑے اندر ہوون تے ایک پلڑے اندر میرا کلہ مصطفیٰ ہووے اللہ دی قسم مقابلہ پھر بھی نہیں ہو سکدا تے جدوں ایڈیاں شانہ والا رب نے بنایا میرے تیرے محبوب پیغمبر نو اللہ فرمان دے نے پھر میرے نبی دے مقابلے اندر کیوں لوکاں دیاں گلاں من دے ہو ادب احترام ساریاں دا کرو لیکن فیصلہ میرے محمد دا منو آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اللہ میرے نبی دی شان دا تے عالم میرے نبی دے مقام دا تے عالم مجھ غریب بندے کو میرے نبی دی شان کی بیان ہو سکتی ہے دنیا دے سارے لکھاری مل جان سارے خطیب جمع ہو جان سارے انسان میرے نبی دی شان بیان کرنا شروع کر دین او میاں ایک گھنٹہ تکی ایک دن گزر جائے ایک دن تکی ایک ہفتہ گزر جائے ایک ہفتہ تکی ایک مہینہ گزر جائے ایک مہینہ تکی ایک سال گزر جائے او میاں ایک سال تکی ساری زندگی گزر جائے ساری زندگی گزر جائے میرے نبی دی شان بیان کرنے والے کر دے رہن زندگی تے مک سکتی ہے مگر میرے نبی دی شان دا حق پھر بھی ادا نہیں ہو سکتا لہذا اللہ فرمان دینے جدو ایڈیاں شانہ والا میرا سونا نبی ہے دے پھر میرے محبوب پیغمبر دے مقابلے اندر کسے ہور دی گال نہیں مننی جائے گی کسے ہور دی اطاعت نہیں کیتی جائے گی میرے نبی دی حدیث دے مقابلے اندر کسے دا بولو فتوہ چلنا کسے دی گال چلنی کسے دا قیاس نہیں چلنا کسے دی رائے نہیں چلنی اللہ فرمان دینے اگر اختلاف ختم کرنا چاندے ہو تے اتی اللہ گل منو اللہ دی واتے الرسول تے گل منو میرے سونے رسول دی اختلافات آپ پہ مک جان گے اللہ توجہ کرنا میں آخر تے ایک شعر سنا دے ماں تے اپنی بات ختم کران اللہ توجہ کرنا سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جنوں چنگا لگیا اچھی سبحان اللہ کہہ دے سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں انگلاں
چانی اسمان دا جذبائے قدیم مولا چا کرم کماوے ساڑھے خوابچ مدنی آوے قدیم مولا چا کرم کماوے ساڑھے خوابچ آقا آوے اکھیاں بھکیاں سونے دی تصویر دیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں پھر کدی انشاءاللہ پوری تو انہیں نعت سناواں گے اللہ دے فضل و کرم اے بھی اللہ نے میں نے توفیق دیتی میں آپ لکھی دعا کرو اللہ پاک ساریاں سونے محمد صلی اللہ علیہ وسلم دا سچا تے سچا محب تے متبع بنائے اللہ اختلافات ختم کرم دی سانو توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین